اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَّالٌ لِمَا يُرِيدُ۔ نام محمد سے خوشبوئے وفا آتی ہے، نام محمد سے خوشبوئے وفا آتی ہے، اور گلشن محمد سے امتی امتی کی صدا آتی ہے۔ کاش ہم بھی بیٹھے مکہ اور مدینہ کی گلیوں میں، یہ حقیقت ہے وہاں جنت سے ہوا آتی ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات بابرکت واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء، حبیب خدا، پیغمبر رب ارض و سما، والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، زمین دے آب خوریاں تو زیادہ، آسمان دے ستاریاں تو زیادہ اللہ پاک درود و سلام نازل فرمائے میری طرفوں اور تہاڈی طرفوں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات ذی وقار معزز سامعین حضرات، نوجوان بھائیوں، عزت مند غیرت مند روحانی ایمانی ماؤں بہنوں بیٹیوں، اللہ رب العزت دا بحد احسان ہے کہ جس اللہ پاک نے اس گئے گزرے دور دے اندر نفسا نفسی دے عالم دے اندر اپنے گھر دے اندر آن دی، جمع ہون دی، بیٹھن دی توفیق عطا فرمائیے۔ اللہ کولو دعا کرو اللہ مل بیٹھنا قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ اسا تمام حضرات نو، اہل گاؤں نو، اہل علاقہ نو، جتھے تک میری آواز پہنچ رہی ہے لاؤڈ سپیکر دے ذریعے یا یوٹیوب دے ذریعے، اللہ تمام سننے والے سننے والیاں نو عمل کرن دی بھی توفیق عطا فرما دے۔ اللہ پاک دے پاک قرآن دے وچوں جس مقام ذی شان نو تہاڈے سامنے تلاوت کرن دا موقع ملیا ہے، اللہ پاک نے ان دے اندر فرمایا، اے میرے بندے، اے میرے بندیو، اے مردو عورتوں، جوانوں بوڑھیو، اللہ پاک نے اعلان فرمایا کہ میں رب تہاڈے نال پیار کرداں، میں اللہ تہاڈے نال محبت کرداں۔ اللہ پاک نے محبت اپنے انداز دے نال کیتی ہے۔ ساڈے ماحول دے اندر اگر کوئی کسے دے نال محبت کردا ہے، کسے دا حسن و جمال ویکھیا جاندا، کسے دی
ਗੱਲਾਂ ਦੀ ਰੁਖਸਾਰਾਂ ਦੀ ਲਾਲੀ ਵੇਖੀ ਜਾਂਦੀ ਏ, ਕਿਸੇ ਦੀਆਂ ਖੂਬਸੂਰਤ ਅੱਖੀਆਂ ਤੱਕੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਔਰ ਕਿਸੇ ਦਾ ਰੁਪਇਆ ਪੈਸਾ ਵੇਖ ਕੇ ਬੰਦਾ ਬੰਦੇ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ, ਪਿਆਰ ਕਰਦਾ ਏ। اللہ پاک نے اپنے قرآن دے اندر فرمایا کہ میں تواڈے نال محبت کردا۔ اللہ سونیا یہ 211 چک دے رہن والے سوال کر رہے نے، مالکا کیا تو ساڈے رخساراں نو دیکھیا؟ فرمایا نہیں۔ کیا تو ساڈے حسن و جمال نو ویکھیا؟ فرمایا نہیں۔ اللہ مال و دولتاں ویکھیاں؟ فرمایا نہیں۔ اللہ پھر ویکھیا کی ہے؟ اللہ تو کیویں پیار کردا ہے؟ اللہ تیرے پیار دا انداز کی ہے؟ آؤ نوجوانوں، اللہ دے پاک قرآن دے وچوں اور صاحب قرآن دے فرمان دے وچوں آج تہاڈے سامنے چند گزارشات پیش کراں گا۔ دعا کرے اجے اللہ شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرما دے، اساں تمام نو سن سنا کے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر دے سینے تے اللہ نے قرآن اتاریا ہے۔ اللہ پاک فرماندے نے وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَالٌ لِمَا يُرِيدُ۔ اللہ پاک فرماندے نے، اللہ کہہ رہے نے، کسے عام انسان دی گل نہیں کر رہے ہاں۔ اللہ کہہ رہے نے او میرے بندے ہو میں تواڈے نال پیار کردا۔ اللہ جی تسی پیار کردے ہو، اللہ طریقہ کی ہے تواڈے پیار دا، اللہ جھلکیاں کی نے تواڈے پیار دیاں۔ اللہ سونا فرماندے نے، اللہ فرماندے نے میں تیرے چہرے ول نہیں تکیا، میں تیرے حسن و جمال ول نہیں تکیا، میں تیرے مال و دولت ول نہیں تکیا۔ اللہ جی تسی پیار کیویں کر دے ہو؟ آ سونیاں تینوں پاک پیغمبر دی حدیث سنا دیاں۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر فرماندے نے، اللہ پاک نے آسمان تو فرشتیاں نو نازل کر دیتا، فرشتے آ گئے نے، اے زمین دے اتے فرشتے آ گئے نے، عقل مننے یا نہ مننے، اکھیاں تکن یا نہ تکن، میرے پاک پیغمبر دا فرمانے اللہ نے آسمان تو فرشتے اتار دیتے۔ ساڈا یقین بن گیا ہے اے ساڈی مسجد دے اندر، اس بلال مسجد دے اندر اللہ پاک نے آسمان تو فرشتیاں نو اتار دیتا۔ اے فرشتے جمعہ پڑھ کے اللہ دے کول چلے جاندے نے، اللہ پاک پوچھدے نے فرشتے ہو کتھوں آئے ہو، کتھوں آئے ہو؟ فرشتے کہن گے اللہ اسی 211 چک دے وچوں آئے سام۔ اللہ پاک سوال کرن گے فرشتے ہو بندے میرے کی کہندے سن؟ فرشتے کہن گے اللہ تیری جہنم کو معافیاں منگ دے سن۔ اللہ پوچھن گے بندے او فرشتے ہو میرے بندیاں نے جہنم ویکھی ہے کہ نہیں؟ آکھن گے اللہ نہیں دیکھی۔ اللہ پاک فرماندے نے ہور کی کہندے سن؟ اللہ جنت دے طلبگار سن۔ اللہ کہن گے جنت ویکھیے، اللہ سونیا انہاں نے وہ بھی نہیں دیکھی۔ اللہ پاک فرمان گے او میرے فرشتے ہو جاؤ گواہ ہو جاؤ نا، جیڑے اس مسجد دے اندر آ کے میرے کولوں معافیاں منگ دے رہے نے میں ساریاں نوں ہی معاف فرما دیتا ہے۔ وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ اللہ فرماندے نے بندے میں تیرے نال پیار کرداں، او میرے بندے او گناہ دے اندر لبڑن والے آ میں تیرے نال پیار کرداں، ساری ساری رات گناہ کرن والے آ میں تیرے نال پیار کرداں، منہ دے اُتے رضائی لے کے تے گناہ کرن والے آ میں تیرے نال پیار کرداں۔ اللہ سونیاں تسی پیار کردے ہو؟ فرمایا ہاں
میرے بندے مینوں تیرے نال ویسے ہی بڑا پیار ہے نا۔ اللہ پاک کی فرماندے نے وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ، او بندے میں تیرے نال پیار کردا۔ اللہ اکبر، اللہ کون ہے سونے؟ اللہ ہوئے جڑا آسمان تیرے انوالا، عرش بری دا مالک تے میرا اللہ، زمیناں بنائیاں تے میرے اللہ نے، آسمان بنائے تے اللہ نے۔ اللہ پاک تیرے نال پیار ویکھی نا یار کیویں کردا۔ اللہ پاک نے آسمان بنائے نے، مولا فرماندے نے میں کن کہہ دیتا، اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون، میں کن کہہ دیتا زمین بن گئی ہے، اللہ نے کن کہہ دیتا آسمان بن گئے نے، اللہ نے کن کہہ دیتا پہاڑ بن گئے نے، اللہ نے کن کہہ دیتا دریا بن گئے نے، اللہ نے کن کہہ دیتا سمندر بن گئے نے، اللہ نے کن کہہ دیتا چرندے بن گئے نے، اللہ نے کن کہہ دیتا پرندے بن گئے نے، اللہ نے کن کہہ دیتا حیوانات بن گئے نے، اللہ نے کن کہہ دیتا جمادات بن گئے نے، اللہ نے کن کہہ دیتا فضائی مخلوقاں بن گئیاں، اللہ نے کن کہہ دیتا آبی مخلوقاں بن گئیاں، اللہ پاک نے کن کہہ کے ہر چیز نو بنایا۔ او انسان تیری میری واری آئی نا جس وقت، اللہ فرماندے بندے مینوں تیرے نال پیار بڑا۔ اللہ سونیا پیار کیویں کیتا ہے؟ فرمایا میں کن کہہ کے نہیں بنایا، میں چاہنا تے کن کہہ کے انسان تینوں بنا دینا۔ اللہ بنایا کیویں؟ فرمایا خلقت بیدیا، میرے بندے میں تینوں اپنے ہتھاں نال بنایا ہے۔ اے پیار نہیں تے اللہ دا ہور کیے، اے محبت نہیں تے اللہ دی ہور کیے۔ اللہ دا قرآن ترجمانیاں کر رہا، اللہ فرماندے نے علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین۔ اللہ پاک فرماندے نے او بندے میں تینوں اکھاں عطا فرمائیاں، او میرے بندے میں تینوں خوبصورت بنایا۔ اللہ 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 آ سونیا تینوں ترجمہ سنا دیاں نا، قرآن دی آیتاں دا ترجمہ میں تینوں محبت دے نال سنا دینا۔ اللہ اللہ کنا سونا تینوں بنایا تے اللہ کڈا سونا تینوں بنایا تے اللہ کڈا پیارا تینوں بنایا تے اللہ اکھاں دو دو دتیاں کیویں گول گول نہ وقفہ زیادہ نہ بالکل ہی کول، او نک جتھے لگدا سی اوتھے لگایا، نک تلے ہونٹاں دا منظر سجایا، پھر ہونٹاں دے پیچھے لگائی زبانیں، پھر ہونٹاں دے پیچھے لگائی زبانیں۔ تڑپ جایا جے جملہ سن کے، پھر ہونٹاں دے پیچھے لگائی زبانیں، جندے نال بندیا تو پڑھدا قرآن، جندے نال بندیا تو پڑھدا قرآن، او پھر جب دے دوالے نے اے دنداں دے موتی دنداں نہ دیندا، کیویں کھاندا روٹی پھر چہرے دے اتے داڑھی نو سجایا، رکھو داڑھی سونے محمد فرمایا صلی اللہ علیہ وسلم، رکھو داڑھی سونے محمد فرمایا۔ او پھر گردن تے موڈے، موڈے تے سینہ، گردن تے موڈے، موڈے تے سینہ، سینے دے اندر دل دا نغینہ، پھر ہاتھ نے عطائے اے قرآن پھڑن لئی
ہاتھ نے عطائے اے قرآن پھڑن لئی دتے پیر رب دے گھراں ول ٹرن لئی اللہ فرماندے نے علم نجعل لہ عینین ولسانا وشفتین اللہ پاک فرماندے نے او میرے بندے میں تیرے نال پیار کرداں میں تیرے نال محبتاں کرداں میں تینوں ہتھاں دے نال بنایا ہے آ سونیا تینوں پاک پیغمبر دی حدیث سنا دیاں امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر دا فرمان ہے آقا فرماندے نے بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ او لوگو اللہ نے اسلام دی بنیاد 5 چیزاں رکھیاں نے اسلام دی بنیاد 5 چیزاں کیڑیاں کیڑیاں پہلی چیز کلمہ توحید لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ جس بندے نے ایک کلمہ پڑھ لیا وہ اسلام دی بنیاد دے اندر پہلی بنیاد دے اندر شامل ہویا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے اسلام دی بنیاداں 5 ارکان نے اسلام دے پہلا رکن لا الہ الا اللہ اللہ نو الہ من لینا اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑیاں اتارن والا کوئی نہیں ڈبیاں تارن والا کوئی نہیں اللہ تو علاوہ لیک چمیک مارن والا کوئی نہیں دھیاں دیوے تے تا میرا اللہ پتر دیوے تے تا میرا اللہ اللہ تو علاوہ کوئی کچھ نہیں کر سجدہ کلے رب نو کیتا جائے گا نہ لات نو سجدہ کیتا جائے گا نہ منات نو سجدہ کیتا جائے گا نہ عزا نو سجدہ کیتا جائے گا نہ حبل نو سجدہ کیتا جائے گا نہ یعوق نو سجدہ کیتا جائے گا نہ ود نو سجدہ کیتا جائے گا نہ سوا نو سجدہ کیتا جائے گا نہ ٹالی نو سجدہ کیتا جائے گا نہ بیری نو سجدہ کیتا جائے گا نہ ککر نو سجدہ کیتا جائے گا نہ شاہ نو سجدہ کیتا جائے گا نہ سید دے قدماں چ سجدہ کیتا جائے گا سجدہ کلے رب نو کرنا ہے لا الہ الا اللہ یہ کلمہ خدا سے ملاتا ہے یہ کلمہ خدا سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے تیرے مرن ویلے کم آوے گا پڑھ لا الہ الا اللہ او جدوں آخری آوے سا اللہ جدوں آخری آوے سا اللہ پڑھیے لا الہ الا اللہ ساڈی لگی توڑ نبھا اللہ سانو فقط سہارا تیرا اے او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھیرا اے تو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگلا سفر لمبے رائے قولو لا الہ الا اللہ تفلحون آقا فرماندے نے جڑے بندے نے لا الہ الا اللہ پڑھ لیا وہ کامیاب ہو جائے گا اسلام دا پہلا رکن ہے لا الہ الا اللہ ہن دوسرا رکن اسلام دا فرمایا او میرے بندے میں تیرے نال پیار کردا ہن تو دن دے اندر 5 نمازاں پڑھنیاں نے اللہ سونیا
پیار کر دیو اے مشقتاں کا دے واسطے، اس سردی دے اندر ٹھنڈے پانی نال وضو کا دے واسطے۔ فرمایا بندے بھی تیرے واسطے۔ اللہ جی وہ کس طرح؟ فرمایا نمازاں تو پڑھیں گا میں تینوں نیکیاں عطا فرما دیاں گا، نمازاں تو پڑھیں گا میں تینوں نیکیاں عطا فرما دیاں گا۔ اللہ جی پیار کیویں کر دے ہو؟ فرمایا میرے بندے میں تیرے نال پیار کرداں، اگر تینوں مصیبت آ گئی ہے، پریشانی آ گئی ہے نا، اللہ سونے ایتھے پانی نہیں ملدا، فرمایا نہیں پانی ملدا نا بندے میں تیرے نال پیار کرداں۔ اللہ جی پانی نہیں ملیا کرنا کی ہے؟ فرمایا فتیمموا صعیدا طیبا، بندے پانی نہیں ملیا پاک مٹی لے کے تیمم کر لیں میں تینوں ثواب عطا فرما دیاں گا۔ اللہ سونے اے پیار ہے تے ہور پیار نہیں تے ہور کیے؟ فرمایا میرے بندے جے تو سفر دے اندر ہے چل یار 4 نہیں پڑھ سکدا 2 پڑھ لے میں پوری نماز دا ثواب دیاں گا۔ اللہ اکبر۔ اللہ آقا فرماندے نے اللہ تے پیار ہی بڑا کردا ہے بندے دے نال، بندیا 4 نہیں پڑھ سکدا چل 2 ہی پڑھ لینا۔ اللہ سونے رات دا ٹائم ہو گیا ہے، جنگل بیابان دے اندر، مولا پتہ نہیں ہے کیڑے پاسے منہ کر کے نماز پڑھنی ہے۔ اللہ دا پیار چیک کرے اجے سونے اللہ پاک کی فرماندے نے فَإِنَّمَا تَوَلَّوْا فَثَمَّ وَجْهُ اللَّهِ۔ او میرے بندے رات دا ٹائم ہے، گڈی دے اندر بیٹھا ہے نا، نہیں پتہ قبلہ کیڑے پاسے وے، جے نو تو منہ کرے گا میں رب میں ہی منہ کر لواں گا، جدھر تو منہ کریں گا میں تیرے والے منہ کر لاں گا۔ فَإِنَّمَا تَوَلَّوْا فَثَمَّ وَجْهُ اللَّهِ۔ اللہ فرماندے نے مینوں تیرے نال پیار بڑا۔ اللہ پاک کی فرماندے نے وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ۔ اللہ فرماندے نے میں تیرے نال پیار کرداں۔ اللہ سونے اسی تیرے کولوں سوال کرن لگے مولا پیار کر دے ہو؟ اللہ فرماندے ہاں میں پیار کرداں۔ ایک عورت حیض دے اندر آ جائے نا، آقا فرماندے نے او 5 6 7 دن نماز دی چھٹی ہے نا، اللہ نے محبت کیویں کیتی ہے؟ اللہ نے یہ نہیں آکھیا بی بی ہن نہ لے آئی غسل کر لیا پاک ہو گئی ہے نا تے ہن دوبارہ پچھلیاں نمازاں دی قضا دے۔ فرمایا نہیں نہیں میری بندی میں تیرے نال پیار کرداں، جیڑیاں رہ گئیاں نے میں تینوں معاف کر دیتیاں، اگوں غسل کر کے پڑھ لے میں تینوں پچھلیاں دا بھی ثواب عطا فرما دیاں گا۔ وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ۔ او میرے بھائیو قرآن دی آیت نو یاد کر لے آجے نا، اللہ فرماندے نے میں تیرے نال پیار کرداں۔ وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ۔ اللہ اکبر۔ اللہ پاک فرماندے نے بندے مینوں تیرے نال پیار بڑا ہے نا۔ اللہ سونے پیار کیویں؟ فرمایا یار تو بڈھا ہو گیا ہے، بیمار ہو گیا ہے، لاغر ہو گیا ہے، کمزور ہو گیا ہے، کھڑا ہو کہ نہیں پڑھ سکدا، بہ کے پڑھ لا میں تینوں ثواب دے دیاں گا۔ چل بہ کے نہیں پڑھ سکدا لمے پہ کے پڑھ لے میں تاویں ثواب دیاں گا، لمے پہ کے نہیں پڑھ سکدا اشاریاں نال ہی پڑھ لے میں تاویں ثواب دے دیاں گا۔ آقا فرماندے نے چل اشاریاں نال ہی نہیں پڑھ سکدا اکھاں دے اشاریاں نال ہی پڑھ لے، اللہ پھر بھی ثواب عطا فرما دے گا۔ اللہ پاک فرماندے نے میں تیرے نال پیار کرداں۔ اللہ کہہ رہے نے عام انسان دی گل نہیں کر رہے ہیں سونیا، اللہ کہہ رہے نے میں تیرے نال پیار کرداں۔ اللہ فرماندے نے میں محبتاں کرداں بندے تیرے نال۔ نماز تو بعد اللہ پاک فرماندے نے میں تواڈے تے زکات فرض کر دیتی۔ اللہ اکبر۔ اللہ یار سمجھدار لوگ بیٹھے ہو، عمر رسیدہ لوگ بیٹھے ہو، دنیا دے اندر بندہ کاروبار کرے ایک دوسرے دے نال بزنس کرے نا، اوندا اصول اے وے ادھا ایک پارٹنر دا ادھا دوسرے پارٹنر دا۔ ایتھے اللہ کی فرماندے نے او میرے بندے میں تیرے نال پیار کرداں، میں تیرے کولوں صدقہ منگ رہا، میں تیرے کولوں زکات عشر منگ رہا۔
اللہ سونے یہ زکات کنی کو دینی ہے، صدقہ کنا کو دینا ہے؟ فرمایا کاروبار میرے نال کریں گا میں ادھا حصہ نہیں منگدا، او میرے بندے میں تینوں 10% دے دیتا ہے، اندے چوں 1% اللہ دے راہ دے اندر دے دے، میں پچھلا مال ہی پاک کر دیاں گا، پچھلا مال تیرا پاک کر دیاں گا۔ اللہ اتنا پیار کر دینے تیرے نال، پھر یہ بھی نہیں اللہ نے آکھیا او بندے جڑا میں تینوں مال دیتا ہے اے میرے راستے دے اندر دینا ہے۔ اللہ پاک کی فرمان دینے او بندے مال میں تینوں دیتا ہے راستے میرے دے اندر دیں گا، تیرے بہن بھائیاں دا فائدہ ہو جائے گا۔ بندہ زکات دیندا ہے نا، اپنے مال دے وچوں عشر نکالدا، زکات نکالدا ہے، اللہ فرماندے تیرے غریب بہن بھائیاں دا فائدہ ہے اندے اندر۔ اللہ پاک نو مال و دولت دی ضرورت نہیں ہے، لیکن اللہ فرماندے میں چاہنا میرے بندے میں تیرے نال پیار کردا ہاں، تیرے نال میں پیار کردا، تو کسے غریب نو 150,000 پیسے دیں گا یا کسے بچی دی شادی دی امداد کریں گا، وہ بندہ تیرا مشکور رہے گا ساری زندگی، وہ بندہ تیرے نال محبت، وہ بھی بندہ تیرے نال پیار کرے گا۔ اللہ بندے نال پیار کردا ہے۔ فرمایا وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَالٌ لِمَا يُرِيدُ۔ اللہ پاک فرماندے نے او میرے بندے میں تیرے نال پیار کردا، زکات تو بعد روزہ آ گیا ہے۔ آقا فرماندے نے اللہ پاک نے اسلام دے رکن دے اندر روزہ رکھیا، جڑا بندہ روزہ رکھے گا آقا فرماندے نے اللہ پاک اس بندے نو اجر عطا کرے گا۔ اللہ جن دے نال پیار ہوئے انہوں بھکھیا نہیں رکھیا جاندا، جن دے نال محبت ہوئے نا انہوں پیاسیا نہیں رکھیا جاندا۔ اللہ 17 گھنٹیاں دا روزہ رکھیا، جنہاں نے رکھے نے انہاں نو مبارک ہوئے نا۔ اللہ روزے رکھے نے 17 گھنٹیاں دے، اللہ بھکاں برداشت کیتیاں، پیاساں برداشت کیتیاں نے۔ اللہ سونیاں جن دے نال پیار ہوئے نا انہوں تے بندہ پیاسا نہیں تکدا، مولا تو کیویں پیاسا ویکھ لینا ہے، او تو آواز آندی میرے بندے میں تیرے نال پیار کردا واں۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، اللہ پاک فرماندے نے او میرے فرشتیو اس بندے نے نماز پڑھ لی ہے، اندی نماز لکھ دیو نا، انہیں نیکی کیتی ہے اندی نیکی لکھ دیو، انہیں صدقہ کیتا ہے اندہ صدقہ لکھ دیو۔ جدوں رمضان دا روزہ آئے گا اللہ واسطے روزہ رکھیں گا نہ سونیا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے فرشتے کہن گے اللہ سونیا اس بندے نے روزہ رکھ لیا، مولا کنیاں کو نیکیاں لکھنیاں ہیں۔ اللہ فرماندے نے او میرے فرشتے ہو تسی جان دے نہیں جے میں اپنے بندے نال پیار کرداں۔ اللہ جی پیار کیویں کر دے ہو؟ فرمایا انہیں 16-17 گھنٹے بھوک برداشت کیتی، پیاس برداشت کیتی ہے، میں دے نال پیار ایویں کردا واں۔ الصوم لی وانا اجزی، او فرشتیو سن لو نا، تسی رمضان دا روزہ ہوئے یا نفلی روزہ ہوئے نا، فرشتیو سن لو تسی روزے دا ثواب لکھ ہی نہیں سکدے۔ وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ۔ اللہ فرماندے نے بندے میں پیار کردا واں، اللہ پاک فرماندے نے میرے بندے میں محبت کردا۔ سرکار فرماندے نے رمضان دے روزیاں تو بعد روزے تو بعد اللہ فرماندے نے او میرے بندے میں تیرے تے حج فرض کر دیتا۔ اللہ سونیا اسی بڑے گناہگار نا، خطا کار مالکا، تیرے اگے دعا کرنے اللہ بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے، اللہ بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دینا۔ اللہ تیرے دربار چ کمی کوئی نہیں مالکا، رحمت دا چھٹا مار کے اللہ بیت اللہ دیاں زیارتاں کرا دے۔ رب محمد دی قسم یارو بندہ بیت اللہ دے اندر اللہ دی رحمت دے نال داخل ہوندا جے، مال و دولت دے نال بیت اللہ دیاں زیارتاں نہیں ہوندیاں۔ اس واسطے دعا کریا کرو اللہ اپنی رحمت دے نال بیت اللہ
औलादियां ज़ियारतां करा दे। अल्लाह सोहणिया ये लोग पुछ रहे ने या मालिका 2-2.5 लाख रुपया ला के असी तेरे घर बैतुल्ला नूं वेखण वास्ते आईए ना। अल्लाह सोहणिया जिंदे नाल प्यार होंदा है मौला उंदा ते रुपया लगना भी बर्दाश्त नहीं होंदा। अल्लाह इत्थे 8-10 लाख हज ते लग जाएगा, उमरियां ते पैसे लग जांदे ने। फरमाया मेरे बंदे तू मैनू जानदा नहीं, मैं तेरे नाल प्यार करदा। अल्लाह सोहणिया प्यार किवें करदे हो? अल्लाह फरमांदे ने मेरे बंदे तू पैसे ला के बैतुल्ला दे अंदर आएगा, एक नजर मेरे घर नू तकेगा, मैं तेरी जिंदगी दे गुनाह ही माफ फरमा देंगा। एक नजर बैतुल्ला वल दुआ करो अल्लाह साडे सारियां दी नजरां बैतुल्ला ते पवा दे। अल्लाह अपनी रहमत दे नाल सानू बैतुल्ला दियां हाज़रियां नसीब फरमा दे। अल्लाह एक वारी काबा दिखा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। आमीन कह दो यार। जुमे दियां घड़ियां ने, अल्लाह दी कसमें बड़े नेक लोग हो, मेरे तो ज़्यादा नेक हो, पता नहीं किंदी आमीन अल्लाह ने कबूल करके सानू सारियां नू बैतुल्ला दियां हाज़रियां नसीब फरमा देनियां। उच्ची आमीन कह दिया जे। अल्लाह एक वारी मौला एक वारी काबा दिखा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। अल्लाह रो रो मंगा मैं रोज दुआवा, लख लख तेरे तरले मैं पावा। रो रो मंगा मैं ए रोज दुआवा, लख लख तेरे तरले मैं पावा। हाल साडे ते भी रहम फरमा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। अल्लाह एक वारी काबा दिखा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। अल्लाह मालो सर नहीं हो मेरे पल्ले, पर मेरा वस भी ना चले। मालो सर नहीं हो मेरे पल्ले, पर साडा वस भी ना चले। हाल साडे ते तू रहम फरमा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। अल्लाह एक वारी काबा दिखा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। अल्लाह एक वारी मदीना दिखा दे ते थोड़ तेनू केड़ी गल दी। इमामुल अंबिया जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमांदे ने मेरे सहाबीओ, अल्लाह पाक कहंदे ने मैं तुहाडे नाल प्यार करदा। अल्लाह सोहणिया प्यार किवें करदे हो, मुहब्बत किवें करदे हो? आका फरमांदे ने जेड़ा बंदा, अल्लाह पाक फरमांदे ने ओ मेरे सहाबीओ मेरे बंदे हो, जेड़ा बंदा नेकी दा इरादा कर लैंदा है, नेकी दा इरादा कर लैंदा है, मैं उन्होंने नेकी लिख देना उनके खाते दे अंदर। नेकी दा इरादा करया करो यारो, नेकियां दा इरादा करया कर। सोचया कर अपने दिल दे अंदर मैं रात नू नमाज पढ़ के सोवांगा, तहज्जुद उठ के पढ़ांगा, फजर उठ के पढ़ांगा। नेकी दा इरादा कर, मैं अल्लाह दे राह दे अंदर माल देंगा, अल्लाह दे रास्ते दे अंदर पैसे लगावांगा। अल्लाह हिम्मत दे दे ते लगा दे, ना हिम्मत होए ते ना लगाई। अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने, कारी साहब बुखारी दी हदीस है, आका फरमांदे ने अल्लाह पाक ने आख्या है इन्नमल आमालु बिन्नियात, जेड़ा अमलां दा दारो मदार है ये नीयत दे उत्ते वे। तू नीयत चंगी कर लै, अल्लाह फरमांदे ने मैं तेनू नेकियां अता फरमा देंगा। इधर गुनाहगार बंदा इन्हें इरादा कर लिया गुनाह दा, फरिश्ते आंदे ने अल्लाह उन्हें गुनाह दा इरादा कर लिया है, लिखिए कि ना लिखिए? फरमाया ना फरिश्ते हो, ये मेरा बंदा है, मैं इहदे नाल प्यार करदा वां, इंदा गुनाह नहीं लिखना। अल्लाहु अकबर। अल्लाह ये गुनाहगार बंदे ने गुनाह कर ही लिया।
فرشتے آندے نے اللہ انہیں گناہ کر لے آئی ہن لکھیے کہ نہ لکھیے؟ فرمایا میرے بندے ہو او میرے فرشتے ہو میں اپنے بندے نال پیار کردا واں چل یار انہاں نوں 2 4 یا 6 گھنٹے مہلت دے دیو مہلتاں مل گئیاں نے اللہ مہلتاں کیوں دتیاں فرمایا گناہ کر کے شاید نادمی ہو جائے نا گناہ کر لے آئے شاید اکھ چوں آنسو آ جائے نا شاید روئی پے نا میرے کولوں معافی مانگ لوے میں معاف کر دیاں گا ہن 6 گھنٹے بھی لنگ نے معافیاں دیاں توفیقاں نہیں ملیاں اللہ فرماندے نے فرشتے آندے نے اللہ ہن کی کریے فرمایا ایک گناہ لکھ لو نا اللہ نیکی ایک دا ارادہ کیتا ہے اللہ تو 10 دے دتیاں ارادہ کیتا نیکی کر لئیے اللہ 70 گنا بڑھا دیتا ہے اللہ 100 گنا بڑھا دیتا ہے اللہ 700 گنا بڑھا دیتا ادھر گناہ بھی کیتا ہے ٹائم بھی مل گیا ہے اللہ ہن گناہ ایک لکھیے فرمایا ہاں میں اپنے بندے نال پیار کردا واں گناہ ایک لکھنا ہے پھر چند دن گزر جاندے نے گناہگار بندہ خطا کار بندہ اپنے دل دے اندر نادم ہو جاندا ہے اللہ دے سامنے اکھ دے وچوں آنسو گرا دیندا ہے رون ورگی شکل بنا لیندا اللہ گناہ کر بیٹھا مالک معاف کر دینا یار منگیا کرو اپنے اللہ کو معافیاں منگیا کرو نا کیوں نہیں تانوں اپنے رب دے سامنے رونا آندا رشتے دار چھڈ دین تے کلا بہ کے رونا ہے عزیز و اقارب چھوڑ دین تے کلا بہ کے رونا ہے محبت جدائی ہو جائے تے رضائی چ منہ لے کے رونا ہے اپنے گناہ یاد کر کے تے اللہ دے سامنے کیوں نہیں روندا اپنیاں غلطیاں یاد کر کے اللہ دے سامنے کیوں نہیں روندا آندا اللہ گناہ کر بیٹھا مالک معاف کر دینا اللہ فرماندے میرے بندے مینوں تیرے نال پیار ہی بڑا ہے میں تے تینوں تانا بھی نہیں ماراں گا او بڈھیا ہن گناہ کر کے تے میرے بوئے تے آ گیا ہے لتاں پیر گوڈے جواب دے گے نہیں ہن میرے بوئے تے آ کے معافیاں منگدا ہے اللہ فرماندے میں تے تانا بھی نہیں ماردا مینوں میرے رب ہون دی قسم ہے مینوں دے چٹے والاں دا حیا آندا ہے او یار اللہ حیا کردا ہے چٹیاں والاں دا تو اپنے باپ دا حیا کیوں نہیں کردا اللہ حیا کردا سفید والاں دا تو اپنی ماں دا حیا کیوں نہیں کردا اللہ فرماندے مینوں حیا آ گئی ہے میں اپنے بندے نوں معاف کر دیتا ہے بندہ رو کے آندا اللہ گناہ کر بیٹھا معاف کر دینا اتوں آواز آندی میرے بندے جا میں تیرا رب ہاں مینوں تیرے رب ہون دی قسم ہے میں تیرے گناہ معاف کر دیتے نے اللہ اے لوگ پوچھ رہے نے اے تے کیویں پیار ہویا صرف گناہ ہی معاف ہوئے نے فرمایا نہ سونیا میں تیرے نال پیار بڑا کردا واں مینوں تیرے نال محبت بڑی ہے اللہ جی پیار کیویں کیتا ہے فرمایا یار جڑا تو وڈا سارا لوک کے گناہ کیتا سی تیرا باپ نہیں سی ویندا تیری ماں نہیں سی ویندی تیرے رشتے دار نہیں سی ویندے وڈا سارا گناہ کر بیٹھا سیں چل آنکھ دے وچوں آنسو گرا لینی اللہ فرماندے نے او بندے میں گناہ بھی معاف کر دیاں گا او جڑا وڈا گناہ کیتا سی مینوں نیکیاں دے اندر تبدیل فرما دیاں گا وَهُوَ الْغَفُورُ الْوَدُودُ ذُو الْعَرْشِ الْمَجِيدُ فَعَالٌ لِمَا يُرِيدُ اللہ فرماندے میرے بندے میں تیرے نال پیار کردا ہاں اللہ بندے نال بڑا پیار کردا جے امام الانبیاء علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دا واقعہ سنیا جے جناب موسیٰ پیغمبر علیہ السلام بارشاں نہیں آئیاں لوگ آئے پیغمبر موسیٰ بارشاں نہیں آ رہیاں فرمایا چلو میدان دے اندر جا کے بیٹھے ہاتھ چکے دعا کی تھی اللہ فرمان لگے موسیٰ تیرے بستی دے اندر ایک بندہ ایسا جن نے مینوں ناراض کیتا ہے میں آسمان تو بارشاں نہیں پانیاں اس بندے نو کہا میرے وچوں نکل جاؤ اس دعا چ نکل جاؤ میں بارشاں پا دیاں گا جس وقت جناب موسیٰ جلالی طبیعت دے پیغمبر اعلان کر دیتا دل دے اندر سوچدا ہے روندا بھی نہیں آہو زاری بھی نہیں کردا اچھی بھی نہیں بولیا آنکھ چوں آنسو بھی نہیں گرائے اللہ نو دل دے وچ آندا اللہ جے میں اٹھ کے چلا گیا نا تے لوگاں نے میری نسلاں نو بھی تانے مارنے نے کدی کیا تے کر اللہ میں معافی دے قابل نہیں ہاں مولا ایک واری معاف کر دے اللہ فرماندے مینوں رب ہون دی قسم مینوں شرم آندی ہے میں تینوں معاف نہ کراں دل دے اندر ہی رب نو کہندا اللہ ایک واری معاف کر دے آسمان تو بارشاں آ گئیاں سندے رہندے علماء کولوں
اللہ پاک نے آسمان تو بارشاں نازل فرمائیاں. جناب موسیٰ کہنے لگے اللہ بندہ تے اٹھیا کوئی نہیں تے بارشاں کیوں آ گئیاں؟ فرمایا موسیٰ نے میرے نال صلح کر لئی ہے، موسیٰ نے میرے نال صلح کر لئی. حضرت موسیٰ فرماندے اللہ بندہ دس دے. فرمایا جدوں میرا بیلی نہیں سی میں ادوں نہیں سی دسیا، ہن تے میرا یار بن گیا، ہن میں کیویں دس دیاں؟ اللہ ایویں پردے کجدا جے. او بھائیو اللہ کولوں معافی منگیا کرو، اللہ دے سامنے رو پیا کر. چل یار رونا نہیں نہ آندا کوئی گل نہیں ہے. اللہ فرماندے نے تینوں نہیں رونا آندا کوئی گل نہیں، اپنی اکھ گلی کر لے میں تینوں معاف کر دیاں گا. اللہ پتھر دل ہاں اکھ بھی نہیں گلی ہوئی، فرمایا رون ورگا منہ ہی بنا لے میں تینوں معاف نہ کراں تے رب نہ آکھیں. اللہ کو دعا کرو جو کچھ بیان کیتا اللہ قبول فرما لے، سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے. اج دا خطبہ جمعۃ المبارک اور انشاءاللہ جتنے بھی خطبات بیانات تہانوں اس قاری صدیق اکبر صابر آفیشیل یوٹیوب چینل تو مل جان گے. اللہ کو دعا کرو اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.